Subscribe now and press the bell icon. Never miss an update. سوچ کا وخر نہ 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 زوڑا اوپر سپلائی دا ٹھیک کرو نا نہ ہوتا سی میں لگا بیٹھا بس ہاں کر ارے اپنا سیڈیو کو کرے آیا بس نہ سیڈیو نہ سمجھ جیسے نہ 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 چاول سیڈیو نہ سٹا تو پتہ خبر دا لا نو ہاں اپنے تے تو کاس مودرو تے صدام لڑمبنی پوائنٹ دفارا ورغی دا ثوابی پسائی دیر خلب شروع دا پنیپو اماد بہترین پلیران متا ولال دی ڈبل ٹچ اور پوائنٹ تھری چار سدے لور کبچے